وسدی رسدی سین باب الحوائج دی ماں او یار جڑے گھر دا اللہ ممنون ہے او سارا گھر این بی بی دا ممنون ہے. میں تجربہ کیتا ہے جتھے ذاکر اس سین دا ذکر کیتا ہے فضائل کیتا ہے مومن دی ہنج نہیں رکھی. ذاکر آنکھیں بی بی رباب مومن دی ہائے نکل گئی ہے. کیوں نکل گئی ہے جڑی میں نو سمجھ آئیے اسے دکھن حلالی اندی گو دہر مل میں کر چھوڑی خالی. آباد رہو آباد رہو آباد رہو آباد اللہ وقت حیاتی امید نوکراں اندے گھر تے ہویا جدم بے جاوے اندے گھر تے ہویا جدم بے جاوے. اکیٹ ہجری آئی دا محرم آئی جمعہ دا ڈین پارا دا ویلا کربلا دا جنگل تے زخمی حسین. آباد رہو جوانی نصیب ہوئی جدا حسین روندائی زمین ہلدی آئی دوپارہ دا ویلائی زمین ہلی ہے آلیہ تڑپ گئی ہے بی بی آدھی ہے فضا پتہ کار کڑائی میرا غریب ودارول. ہائے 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 فضا دروازے تے آئی چوب تے متھا رکھ کے روندہ کھڑے غریب دا یادیاں اجڑ گئی ہیں کھڑا روندائی. اس علاقے آلے آؤ میری سینو اکباری بھول گیا